وقنا عذاب المرض وقنا عذاب الشقر وقنا عذاب المرض وقنا عذاب مرض وقنا عذاب الموت وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين ذات وحدہ لا شریک کلہم بنی دو انسان تے رب میرے سونے آقا کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے رب یا الہ العالمین اس کو کاوش اس کوشش میں اس محفل پاک کے اندر جو کچھ پڑھا گیا پڑھایا گیا سنایا گیا سنایا گیا جو کچھ رزق پاکیزہ پکا کے سامنے لایا گیا جو کچھ ہر کسی آدمی نے اس لنگر شریف کی دام میں دیر میں قدم میں سخن جسم میں روح قلب خدمت یا الہ العالمین اس کو اپنی بارگاہ کے اندر منظور قبول فرما یا الہ العالمین اس تمام کاوش کوشش تاجدار مدینہ سرور قلب و سینہ آقا کریم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیاری بارگاہ مقدس معطر مقبر مطاہر دے اندر ہدیت توفت ارمغان عقیدت دے طور تے یا الہ العالمین پیش کیتا حضور ساڑی سب دی اہل خانہ دی اور جڑے تشریف لائے انہاں دی طرف اپنی بارگاہ دے وچ حاضری حضور تے مقبول فرما یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسی تیرے کچھ قبلے گندے امتیاں سانو اپنی امت دے وچ اپنا بڑھا کے اپنا شمار کر کے رکھا یا الہ العالمین آقا کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم سے توسل دے نال کلہم انبیاء علیہ السلام آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جد امجدین والدین شریفین آپ دی اولاد پاک ازواجان مطہرات اہل بیت انتہار سے نفوس قدسیہ تمام سادات کرام دے ارواح مبارک یا الہ العالمین شہدائے کربلا امام حسنین کریمین دی اولاد پاک یا الہ العالمین تمام اصحابان کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین تابعین تبع تابعین صالحین تمام غزوات اسلام سے شہداء شہدائے کربلا تمام آئمہ کریمین یا الہ العالمین تمام اولیاء کاملین جملہ جتنے بھی سلسلہ ہائے طریقت دے اولیاء کاملین دے انہاں دی خدمت عالیہ دے اندر میرے حضور خصوصاً اسی غلام کھولے غوث غوثہ پیر پیران میر میران شاہ شاہان یا الہ العالمین ساڑھا سلسلہ حضور غوث العظم کا سلسلہ ہے اس ناتے میں حضور غوث العظم نے در اقدس دائیں خدمہ ساگا ساڑھی طرف اپنی بات کا آلیا کر حاضری منظور آمین
میرے سونے سیدی مرشدی قبلہ عالم عالم مرتبت سونے خواجہ خواجگان خواجہ پیر محمد کرم حسین الحنفی القادری رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ دے اندر ہدیۃ تحفۃ ارمغان عقیدت دے اس کلام پاک لنگر شریف پڑھیا پڑھایا سب کچھ حضور دے بارگاہ دے اندر پیش ہے حضور ساڑی حاضری اپنی بارگاہ قبول فرمائے آپ کی ذات گرامی تو لائے حضرت مولا علی مشکل کشا سونے علی تک اس سلسلہ طریقت دے تمام اولیاء کاملین خصوصاً سائیں قطب عالم سید قطب علی شاہ سائیں سیدی شیر محمد گیلانی جناب سردار الاسفیاء سید سردار علی شاہ یا الہ العالمین حافظ محافظ الاولیاء خواجہ خواجگان خواجہ حافظ محمد اور آپ دے اہل بیت اتحاد یا الہ العالمین خانقاہ مغانی شریف کے اندر جتنے بھی میرے پیر بھائی والد والدہ سائیاں پاکوں دے اہل بیت اتحاد جو اس خانقاہ کے اندر جنہ دی تدفین ہوئی یا الہ العالمین تمام دیا بارگاہ دے اندر اس کلام اور دعا پیش کیتا یا اللہ فرما یا الہ العالمین کل جہان جو ہوتے میرے پیر دے سلسلے دے جتنے مائیاں مرد میرے پیر بھائی بہنا مریدنیاں اس دنیا دے اتو چلے گئے یا الہ العالمین یا الہ العالمین کلہم مومنین و مومنات کلہم مسلمین و مسلمات تمام روحان اس کلام دا اس قرآن دا اس لنگر دا اس محفل دا سواب کی سال کیتا یا اللہ فرما یا الہ العالمین کتنے بھی اسی حاضر موجود مائیاں مرد تھے موجودہ ساڑھے جتنے بھی عزیز و اقارب فولو کھول گئے والدین دے وچوں نان کے داد کے سابریاں بیٹیاں دے وچوں یا الہ العالمین تمام دے منو اس کلام پاک دا سوال اس دعا دا سوال اس لنگر شریف دا سوال اس محفل پاک دا سوال کی سال کیتا یا اللہ یا اللہ کل دا بھلا کل دی خیر دفع کل خیر یا الہ العالمین ساڑھے دلان دے اندر آقا کریم تائیدار مدینہ صلی اللہ علیہ وسلم اور دے پیاریاں دی محبت پیدا کرنا سانو اپنے پیر دنال شدید ترٹ کے محبت کرن دی توفیق یا الہ العالمین کرم فرما تو بڑا کریم ہے تو بڑا رحیم ہے ساڑھے حال دے حرم کرم فرما اللہم صلی علی سیدنا محمد وعلا آل سیدنا محمد مبارک وسلم اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین